جدو دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے انشاءاللہ حامی ساڈے آمنہ دے لال ہونگے اور جنتاں جائے گی سواری آپ دی جنتاں جائے گی سواری آپ دی آگے آگے حضرت بلال ہونگے آگے آگے سیدنا بلال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔ اے جملہ میرے نال مل کے پڑھ لو، حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔ کی پتہ کل قیامت دے دن اسی حضور پاک صلی اللہ علیہ وسلم دی شفاعت دے حقدار بن جائیے۔ محبت نال مل کے کی کہنا ہے؟ حامی ساڈے آمنہ دے لال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔ اور درود پاک دی فضیلت کی ہے، شاعر کہندا ہے کہ جیڑے صدا پڑھے دے درود آپ تے جیڑے صدا پڑھے دے درود آپ تے جنت وچ مصطفیٰ دے نال ہونگے جنت وچ مصطفیٰ دے نال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے انشاءاللہ حامی ساڈے آمنہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔ اور اس نات بڑے ہی خوبصورت شعر شاعر کہندا ہے کل قیامت دے دن شاعر کہندا ہے کل قیامت دے دن حشر برپا ہوئے گا اس نات دا بڑا ہی خوبصورت شعر شاعر کی کہندا ہے کہ حشر برپا ہوئے گا ہر بندے نو اپنی پئی ہوئے گی، کوئی رشتہ انسان دے کم نہیں آئے گا، لیکن اتھے ایک ذات دا سہارا ہوئے گا۔ وہ کیڑی ذات ہوئے گی؟ توجہ دے نال شعر سماعت کرنا۔ شاعر کہندا ہے کہ آپ سارے نے پئی ہوئے گی آپ سارے نے پئی ہوئے گی مصطفیٰ نو ساڈے ہی خیال ہونگے مصطفیٰ نو ساڈے ہی خیال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے انشاءاللہ حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔ اور اوسے پاسے رحمت رسول ہوے گی جیڑے پاسے فاطمہ دے لال ہونگے جیڑے پاسے فاطمہ دے لال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے انشاءاللہ حامی ساڈے آمنہ دے لال ہونگے جب دن حشر دے سوال ہونگے حامی ساڈے
ਸਾਡੇ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਹੋਣਗੇ। अस्सलाम।